السلام علیکم دوستو، میں حافظ شہزاد، تسی ویکھ رہے میرا یوٹیوب چینل۔ تے ٹائم ہو گیا 3 وجے دا تے اج دی ویڈیو دا اسی آغاز کریندے پئے آں بڑا لیٹ۔ اس دی وجہ ایہہ کہ سویرے اسی مصروف ہاسے کم شم وچ۔ کم شم وچ۔ تے او بہرحال میں دسیا، مینوں یاد نہیں آندا پیا۔ تے اس دی وجہ توں ویڈیو شروع کریندے پئے آں لیٹ۔ تے اج دا دوستو جیہڑا نا دن آہی، او ساڈے واسطے بڑا مصروف دن آہی، کیوں جے ہک تاں ساڈے کھپ پئی باہر کھمبے آلی تاراں آلی، او اجے مکن دا ناں نہیں لیندی پئی۔ تے دوجی کجھ جیہڑا نا ہفتے آلے دیہاڑے ساڈی مصروفیت بہت زیادہ ہوندی، کیوں جے سیلمیناں دا ہوندا بڑا رش۔ جمعے دی چھٹی توں بعد ہفتے نوں جدوں سیلمین آندے نا تاں او انج آندے نا کاواں تے گرجاں وار۔ تے انہاں نوں جناب نپٹیندیاں نپٹیندیاں، انہاں دے حساب کتاب دیندیاں لیندیاں تے جناب جیہڑا واہ واہ ٹائم لگ ویندا۔ تے اس وجہ توں سانوں ویڈیو بنان the time ہی کوئی نہیں لگا۔ تے نالے کجھ ہک تھوڑی جہی ذہنی نال ٹینشن پریشانی وی آہی، جس دی وجہ توں ویڈیو کوئی نہ بنا سکے پہلے۔ تے ہن بنیندے پئے آں، ہن ٹائم ہو گیا تے تقریباً 3 وجے دا۔ تے اج دی دوستو روٹین ایہہ وے کہ اج ہفتے آلے دن نا ساڈے کول جیہڑے سیلمین ہن، انہاں دی تہانوں تفصیل دسیندے آں کہ کیہڑے کیہڑے سیلمین آئے ہن، کینوں کے دتا، کے لیا، تے انج کر کے نا ساری گلاں باتاں کریندے آں۔ تے دوستو اج ہفتہ ہی، تے ہفتے آلے دیہاڑے پہلا تاں دودھ دی شرط اول او آنا ہی آنا ہوندا۔ اس توں بعد انڈے آلا جیہڑا نا او اج کوئی نہیں آیا۔ تے دودھی نوں جیہڑا اس دا لے دے ہوندا، میں تہانوں جیویں کہ دسیا ہی کہ روزانہ دا ہوندا۔ تے او روزانہ مکانا پوندا، کیوں جو اکٹھے ہوندے ویندے نا، تے اگے بڑی وڈی اماؤنٹ اکٹھی ہو گئی ہے، مسے لائی ہے، سر دی پیڑ جیہڑی نا ویندی نہیں۔ تے اس واسطے ہن وا جیہڑا نا تھوڑا جیہا اوکھ کریندا وے، اوکھ کر کے تے جناب جیہڑا نا اونوں روزانہ دے پیسے دے دیویندے نے۔ تے پہلے او کریندیاں کریندیاں جناب لکھ دے نیڑے لگ گیا سی۔ تے اتھوں بعد جیہڑا نا اس دے اوکھے سوکھے کوئی پیسے شیسے لائے نے۔ تے ہن جیہڑا نا کوئی تھوڑے جیہے ہن، اللہ کریسی، اللہ ودھ دیسی تے جناب او وی لاہ دیساں۔ تے باقی اج کل دوستو پاکستان پورا تے کاروبار تے ہر شے جیہڑی نے چلدی I am F دے قرضے آر پئی ہے، I am F دے قرضے آر پئی ہے، کیوں جے جویں مطلب ملک چل رہیا نا، I am F دے قرضے تے لے دے کے انج کر کے اگے پچھے تے انج آ رہی نا۔ او حساب کتاب دکاناں شکاناں ساڈیاں تے وی چلدا پیا، باقی جمع جوڑ آلی گل کوئی نہیں۔ ہک واری میرے کول ہک آیا، تہانوں واقعہ سنیندا، ہک آیا سیلمین، اس جناب آکھیا، "بھائی جان، کوئی آرڈر لکھاؤ ہے ساڈا، اساں مال نواں شروع کیتا، کم شروع کیتا۔" تے میں آکھیا، "بھائی جان، ٹھیک ہے جناب، لکھ لو، تسی آئے ہو تے جناب جیہڑا نا تہاڈے نال تعاون کریندے آں، تے لکھو جناب۔" انہوں میں لکھایا آرڈر کوئی 1000-1500 دا۔ او جناب او لکھ رہیا نا، تے اس توں بعد میں نا آہدا، "بھائی جان، پیسے کیویں دیسو؟" بڑا مٹھا جیہا دھیمے جیہے انداز وچ۔ تے میں آکھیا، "بھائی جان، پیسے انج ہی دیساں جویں پاکستان I am F نوں دے رہیا۔" یعنی کہ مطلب، میں آکھیا، "یار، پورا ملک جیہڑا نا ادھار تے چلدا پیا، پورا ملک I am F دے قرضے تے چلدا پیا، تے ساڈے کول پیسے کدوں آئے؟" تے میں آکھیا، "میرا بھرا، گل انج ہی آ، جے مال دینا تے تیری مرضی، نہیں دیندا تے تیری مرضی، ساڈا زور کوئی نہیں۔ تے مال بھائی لیساں انج ہی، بھئی پیسے جیہڑے نا کجھ دے دیساں تے کجھ اگلی واری، تے انج کر کے قسطاں دے تے پیسے دیساں۔ جے تینوں گل پجدی ہے تے آرڈر لکھ کے لے ونج، جے نہیں پجدی نا تے کینسل کر چا۔" او بڑا ہسیا، بڑا خوش ہویا، اس آکھیا، "یار، توں گل بڑی سوہنی کیتی۔" تے I am F دے قرضے تے جس ٹائم میں ناں لیا نا تے او بڑا ہسی خوشی جیہڑا نا ہو گیا۔ خیر، اس دا سامان آ گیا، اونوں میں تھوڑے تھوڑے کر کے اس دے لاہ دتے ہن۔ تے اج دوستو روٹین ایہہ آہی کہ بھائی او دودھی آیا، دودھی توں بعد وت آیا بھائی بیکری آلا، اس کولوں ترے چار آئٹم لے ہن۔ تے اس توں بعد ہک آندا ساڈے کول برائٹ سرف آلا، اس نوں، اس دے پہلے پہلے تاں اس دے نال وی لے دے واہ واہ ہوندا ہی، تقریباً 10,000 تائیں جیہڑا نا بل اپڑ ویندا ہی۔ او بل وا تھوڑا تھوڑا کر کے نا ہر ہفتے دے حساب نال حاضری لویندی ہے تے انج کر کے لائیندا ہی۔ تے ہن خیر اس دے نال آرڈر ہی تھوڑا جیہا بنیندا، جیہڑا سوکھے سوکھے نال لا لویندے، 2000، 2500 دا، 3000 دا آرڈر بنیندا۔ تے او جناب نا ترے چار قسطاں وچ لاہ کے تے وت اگوں نواں لکھا لے، او ویسے سوکھا ہے کم۔ اچھا، اس توں بعد جناب انج یار جیہڑا نا ہور ترے چار سیلمین، ہک آیا ڈیری ملک آلا، اس توں بعد ہک آیا جوس آلا، اس دا کوئی تھوڑا جیہا رہندا ہی، او اج جوس آلا سیزن ختم کر گئے تے جوس دی بے چنتی ہوئی، ختم ہو گیا۔ تے اس توں بعد جناب ہک آیا اپنا ڈالڈا آلا سیلمین، جیہڑا جمعرات نوں تہانوں دسیا آیا ہی نا۔ تے اس کول سامان لے آئی تے نال اس نوں نا چھوٹا جیہا، بلکہ اونوں بل دتا ہی پچھلا، اوہدے وچ پیسے دتے ہن۔ تے نواں جناب دودھ the order لکھایا ہی، تہانوں وکھانے آں۔ تے دودھ the order لکھایا ہی، او سامنے پیا کپ شپ دودھ۔ تے ایہہ اس نوں کوئی پیسے شیسے ایہہ اس دے نقد دتے نا، کیوں جے اگلا بل چلدا پیا ہونا تے بعد نواں جیہڑا نا او ادھار نہیں آندا۔ ایہہ وی کاروبار دیاں گلاں نے، ساڈے کولوں سمجھ لو۔ اس توں بعد جناب ایہہ دے سامان آیا پیا، اس بھائی دا وی بل مکا ہویا ہی۔ تے اس کولوں وی کوئی لیا مال۔ او سامنے ریو بسکٹ پین، اے اس کول کوئی سامان لیا تے اس نوں وی نقد دینے ہوندے نے، اے دے دتے نے۔ باقی اے پچھلا پرانا سامان پیا، تے اس توں بعد ایہہ جیہڑے پاپڑ پئین نا، اوہ وی ایہہ جیہڑی تلے کمپنی ہے نا، مہک سپاری والی کمپنی، تے ایہہ ہے ایم آر سنیک، اس کمپنی دے ایہہ پاپڑ وی آئے نے، ایہہ انہاں کولوں لین۔ تے ایہدا وی بل جیہڑا نا اوہ ادھار ہے، اوہ وت آپے I am F دی قسطاں دیندے رہساں۔ باقی ساڈے کول انڈے اج ختم ہوئے پئین، تے انڈیاں دا کوئی کرنا پونا شامی، تاں گل بننی۔ کل سویرے اتوار ہے، تے کوئی انڈے شنڈے ہوسن تے گل بنسی۔ ادھر جناب نا اینوں لکھایا ہور تے بھیج اس ہور دتا۔ میں اینوں آکھیا بھائی جان نوں، نیشنل مصالحے والا، نیشنل، بلکہ نا اس کول ہوندے نا کیچپ ہوندا، جیم ہوندا، اس توں بعد جناب کسٹرڈ ہوندا تے ہور انجار شے ہوندیاں، تے میں اس نوں لکھائی ہور شے آئی۔ تے بھائی جان ہوراں نا اپنا اونوں سدھا کرن واسطے انہاں جناب کسٹرڈ والے ڈبے بھیج دتے نے۔ میں اونوں ساشے لکھائے ہن، ڈبے میرے کول پہلے ہی موجود ہن۔ تے میرے کول ساشے ختم ہوئے ہن۔ کسٹرڈ دا ویسے ہن ایڈا دور کوئی نہیں رہیا۔ اگے لوک کسٹرڈ واہ واہ کھاندے ہوندے ہن، ہن جیہڑا نا کوئی شاذ و نادر بندہ کھاندا۔ تے اوہ جناب نا کسٹرڈ ساشے میرے کول ختم ہوئے ہن۔ میں آکھیا چلو کوئی نہ کوئی بندہ آ ہی ویندا تے چلو لے لیندے۔ نال میں لینے ہن اس کولوں ہینگر۔ میں تہانوں دکھائنا ہینگر کیہڑے ہوندے نے۔ ایہہ موبائل قابو نہیں آندا پیا۔ ہینگر ہوندے نے جی ایہہ۔ ایہہ سامنے جیہڑے ہینگر لٹکے کھلوتے نے، اس دے اُتے ویکھدے پئے تسی مصالحے لٹکے کھلوتے نے۔ چار پنج لڑیاں جیہڑیاں نا اتھے قابو آئیاں پیاں نے۔ تے ایہہ ہینگر نہ ہووے نا تے وت جیہڑا نا انج کر کے سانوں اتھے لٹکانے پیندے نے کجھ، تے کجھ جناب اتھے لٹکانے پیندے نے، تے انج نا دھکے کھاندے رہندے نے، تے کجھ اوہ اتھے سامنے الماری دے وچ پئے نے، اوہ انہاں دے لٹکان دی جا کوئی نہیں ساڈے کول، اس واسطے نا اوہ اتھے پئے نے۔ تے باقی جناب نا ہینگر واسطے انہوں جناب کسٹرڈ دیاں لڑیاں لکھائیاں، لیکن اوہ بھائی جان کول پتہ نہیں کسٹرڈ دیاں لڑیاں آن کوئی نہیں، یا پتہ نہیں اس نوں سمجھن وچ غلطی لگی یا کے چکر لگا۔ بہرحال اس نے خیر ڈبے بھیج دتے نے۔ تے ڈبے میرے کول پہلے ہی موجود پئے ہن، اوہ پچھے کر کے ڈبے پئے ہن، شاید تہانوں نظر آ رہے سن، ایہہ ہن نظر آ رہے سن۔ تے ڈبے میرے کول پہلے ہی موجود پئے ہن، تے ڈبے میری ضرورت نہ ہن، کیوں جے ایہہ کدی کدائیں کوئی لیندا تے مہینے بعد نہ کوئی آ کے پچھے لوے تے لوے، نہیں تاں ہن کسٹرڈ دا دور کوئی نہیں رہیا، ہن بندے گھٹ ہی کھاندے نے، اگے بہوں کھاندے ہن۔ تے اوہ بھائی جان نے بھیج دتا، میں انہاں نوں آکھیا بھئی واپس لئی ونج، جی میں تے لینا کوئی نہیں۔ اوہ آہدن یار ساڈی امانت کر کے رکھ لے، تے اگلی واری نا اسی چینج کر دیساں ڈبے لے کے، تے جناب جیہڑا تینوں لڑیاں دے دیساں، لیکن ہن توں مہربانی کر رکھ لے، جے واپس گئے نا تے ساڈی اگوں نیکاں کول بے عزتی ہوندی۔ تے میں آکھیا چلو یار غریب بندے ہن تے رکھ لیندے ہاں۔ تے فی الحال ہن رکھ تے لین، تے باقی بعد اگلی واری ویکھدے ہاں پتہ نہیں بدلی کریندے ہن یا نہیں کریندے۔ تے دعا کرو اللہ کرے بدلی کر لون، نہیں تے انج نا رلدے رہسن۔ ایہہ ساڈے کول انہاں دی سیل ایڈی ہے کوئی نہیں، وکدے ہن کوئی نہیں۔ تے وت ایہو جی شے انج پیسہ بلاک کر کے جیہڑا نا رکھنا انہاں دا وی تے اپنا وی، تے اس دا فائدہ کوئی نہیں۔ تے باقی دوستو، آ ہے اج the routine. تے نال کھپ پئی رہی، جیویں میں تہانوں اگے دسیا، تاراں دی، تاراں لگ گئیاں، کھمبے لگ گئے نے۔ تے ہن جناب ساڈے تے دو بزرگ ہن، انہاں جناب اوہ آہدن کہ اس دے اُتے اک فریم جیہا لگدا، اوہنوں کاؤنٹی ایلبو آکھدے نے، اوہ لا کے تے تاراں اس سائیڈ تے نا ہٹاؤ۔ حالانکہ انہاں نوں مسئلہ جیہا کوئی نہیں، اوہ انہاں دے گھر توں واہ واہ دور ہن تاراں، لیکن انج بس انہاں دا اک تھوڑا جیہا مائنڈ اڑیا کھلوتا۔ تے دعا کرے اللہ کرے بھئی انہاں the mind جیہڑا نا کاؤنٹی ایلبو توں بغیر ہی جیہڑا نا اوہ کسے گل تے آ ونجے تے بہتر ہے، انج کیوں جو اس دا فائدہ کوئی نہیں۔ تے باقی آ ہے دوستو اج the routine, آ ہے اج دیاں گلاں باتاں تے آ ہے اج دا لے دے تے دکان دی صورتحال، کے اساں خریدیا، کے لیا، کے دتا۔ تے باقی ملدا ہے انشاءاللہ کل نویں ویڈیو وچ۔ اللہ۔